ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ربیع الاول شریف دا مہینہ ہے تھک کے نہیں بیٹھنا چہرے تے مسکراہٹ لے آ کے اگر بول نہیں سکتے موڈ تا چنگا ہونا چاہیے میرے نال پڑھو نور ازلی پڑھ لو نور ازلی چمکیا ہر تھا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا او نبی دے غلاموں نبی پاک دا نور کدو بنے آئے حدیث پاک سنو اگر کل چنگی لگے جملے دا استقبال کرنا نبی دے غلاموں مولا علی پاک حدیث پاک دے پہلے راوی دوسرے راوی حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تیسرے راوی حسین پاک دے بیٹے جنہ دا نام امام زین العابدین مولا علی پاک فرماندے نے میں نبی پاک کڑوے گل سنیے مولا حسین پاک فرماندے نے میں می رسول اللہ دے کڑو سنے آئے امام زین العابدین فرماندے نے میں اپنے ابا جان مولا حسین دے کڑوے گل سنیے گل کیڑیے نبی دے غلاموں توجہ فرمانا مولا علی پاک بھی فرماندے نے مولا حسین بھی امام زین العابدین بھی فرماندے نے آپ فرماندے نے اللہ رب العالمین نے نبی پاک نے فرمایا اے پہلیو سن لو اللہ دی بارگاہ دے اندر حضرت آدم دی تخلیق تو 14,000 سال پہلے آدم تو 14,000 سال پہلے اللہ رب العالمین نے میں محمد دا نور بنایا ہے اللہ بودلا صاحب بولو اچھی آواز نہ کی گل ہے میلاد والا مہینہ یار اچھی آواز نہ بولو اے بودلا بیٹا سارے ویکھن لگن کیڑا بودلا ہے آمد مصطفیٰ ہاتھ بیر کٹو آمد مصطفیٰ آمد مصطفیٰ کسے وڈیرے نو دعوت نہیں کسے چودری نو دعوت نہیں کسے وڈیرے نو دعوت نہیں پیا دیندہ زمیندار نو دعوت نہیں جڑا نبی پاک دے ٹکڑیاں تے پلن والا ہے او میرے نال بولے گا آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ سونے آئے نا نیک گھڑیاں دا صدقہ ہے جیڑا محبت نال جواب دے وے جدو آخری ویلائے ہوئے اسے زبان تے کلمہ طیبہ جاری ہو جائے آمد مصطفیٰ آمد مصطفیٰ
چہرائے والضحا آمد مصطفیٰ، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آمد والا مہینہ، میلاد والا مہینہ، نبی پاک دی ولادت باسعادت والا مہینہ۔ اوے لوگو نبی پاک دے پیارے غلاموں، مولا علی پاک فرماندے نے میں رسول پاک دی زبان دے وچوں سنے آئے، میرے آقا نے فرمایا اللہ رب العالمین دے غلام نبی پاک دے غلاموں، حضور نے فرمایا میں اللہ دی بارگاہ دے اندر آدم تو 14,000 پہلے اللہ رب العالمین نے میرے نور نو بنایا ہے۔ نبی پاک دا نور حضرت آدم تو 14,000 سال پہلے دا نور ہے۔ حضرت آدم تو پہلے 14,000 سال پہلے میرے نبی دا نور ہے۔ اگر گل دی سمجھ نہیں آئی اگلی گل بھی کرنا تاکہ آسان ہو جائے۔ میرے مصطفیٰ دی پاک بزا میں جبریل امین نبی پاک دی بارگاہ چاہے عرض کر دینے سونیا سلام ہوئے۔ میرے آقا نے فرمایا جبریل آگے ہو؟ یا رسول اللہ آگیا ہوں۔ میرے آقا نے فرمایا جبریل ایک سوال دا جواب دے۔ میرے آقا نے جبریل کو سوال کیتا، سوال کیڑا ہے؟ جبریل ایک سوال پوچھنا چاہنا۔ میرے آقا نے فرمایا سوال دا جواب دا۔ جبریل کہندے نے سونے کیڑا سوال ہے؟ حضور نے فرمایا جبریل دس تیری عمر کنی ہے؟ تیری عمر؟ سوال پوچھنے والے کون ہیں؟ فوجی صاحب، نبی پاک نے سوال پوچھا جبریل تیری عمر کنی ہے؟ جبریل سوچی پہ گیا میری عمر کنی ہو سکتی؟ آج کوئی ساڑھے کو پوچھو جی میں اسی سوچی پہ کہ آئی ڈی کارڈ ویکھنے لگ جانے ہیں۔ بعض دفعہ عمر زیادہ ہوئے تو اسی شوق تو تھوڑی دسنے ایسی بڑھے نہ لگی ہے۔ ہاں جی ایسے ہے یا نہیں؟ نبی پاک نے فرمایا جبریل جی رب جلیل اللہ دے حبیبہ کی حکم ہے تیری عمر کنی ہے؟ جبریل سوچن لگ گئے۔ میرے آقا نے فرمایا جبریل بولدا نہیں ہو۔ جبریل کہندے نے سونیا مینوں پکا پتا تے کوئی نہیں۔ میرے آقا نے فرمایا پھر بھی دسنا، فرشتیاں دا سردار ہے، ملائکہ دا سردار ہے، اے کیویں ہو سکدا ہے تینوں پتہ نہ ہوئے؟ میرے آقا نے فرمایا جبریل تیری عمر کنی ہے؟ جبریل کہندے نے سونیا گل بڑی پرانی ہے، عمر پوچھدے ہو تا سن لو۔ سونا مینوں عمر دا تا اندازہ نہیں، ایک ستارہ طلوع 70,000 سال بعد ہوندا ہے۔ 70,000 سال بعد ستارہ طلوع ہوندا ہے۔ میں جبریل نے 72,000 مرتبہ اس دا دیدار کیتا ہے۔ میں جبریل نے اس دا دیدار کنی مرتبہ؟ اچھی آواز نال یار 72,000 مرتبہ۔ اگلا جملہ بڑا قیمتی ہے، اگلے جملے دے استقبال کرنا، سینے ٹھنڈ پوے تے زور نال جواب دینا۔ میرے حضور نے فرمایا جبریل اگر او ستارہ اگر او تارا تیرے سامنے آ جائے پہچان لے گا؟ آئے ہائے ہائے، اگر او ستارہ تیرے سامنے آ جائے دیوانے ہو مچل جاؤ گے۔ میرے آقا دے غلاموں میں یقین نال کہنا غلاموں سینے دے اندر ٹھنڈ پائے گی۔ اوہ اگلا جملہ اتنا قیمتی ہے سن کے دمال پانو دل کرے گا۔ میرے آقا نے فرمایا جبریل اگر وہ ستارہ سامنے آ جائے اس نو پہچان لے گا؟ جبریل کہندے نے سونیا اگر سامنے آ گیا تے ضرور پہچانا گا۔ میرے آقا لے اپنا امامہ اتاریا، جبریل کہندے نے رب کعبہ دی قسم ہے میرے آقا دی پیشانی دے وچوں وہ ستارہ چمکیا ہے۔
آئے ہائے میرے آقا کی پیشانی میں میرے آقا دے مبارک چہرے دے وچوں پیشانی دے وچوں وہ ستارے دی چمک پائی جبریل عرض کر دینے مدینے والے سونے وہ ستارہ ہے جنوں 72,000 مرتبہ میں ویکھیا ہے میرے آقا نے فرمایا جبریل آمنہ دے پتر محمد دی شان اجے بھی سمجھ نہیں آئی آئے ہائے میں وہ ستارہ ہوں میں او رب دا حبیبہ میں رب دا کریم میں رب دا حبیب وہی بن کے آیا وا اے وہ ستارہ ہے جڑا میں 72,000 مرتبہ ویکھیا اوے نبی دے غلامو اج کوئی بندہ خدا دا منکر ہے کوئی نبی پاک دے نور دا منکر ہے کوئی نبی پاک دی پاک بیویاں دا منکر ہے کوئی نبی پاک دی پاک بیٹیاں دا منکر ہے کوئی نبی پاک دے پاک اصحاب دا منکر ہے کوئی نبی پاک دی پاک اہل بیت دا منکر ہے کوئی نبی پاک دا آل دا انکار کردہ ہے کوئی نبی پاک دے اصحاب دا انکار کردہ ہے اوے سنیو اپنے عقیدے تو اسی واری تے قربان کیوں نہ جائیے اسی نبی پاک دے آل دے بھی منگتے نبی پاک دے اصحاب دے بھی منگتے نبی پاک دی ازواج دے بھی منگتے نبی پاک دی 4 بیٹیاں دے بھی منگتے اللہ اکبر نور ازلی چمکیا غائب ہنیرا اچھی آواز نہ بولو نور ازلی پڑھ لو میرے آقا دے غلامو نور ازلی چمکیا غائب ہلیرا ہو گیا گونج پہ جائے نور ازلی بہت ڈھلا بول رہے ہو نور ازلی پڑھ لو میرے آقا دے غلامو نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اوہی نور جدو نبی پاک دی پاک ماں نبی پاک دی پاک اماں جان آپ دے شکم مبارک دے اندر آیا ہے آمینہ پاک فرماندیاں لے جدو میں نو پہلا مہینہ ہے اللہ دے نبی حضرت آدم دی زیارت ہوئی آپ فرماندیاں نے نبی پاک میرے شکم مبارک دے اندر ہے دوسرے مہینے میں نو حضرت ادریس دی زیارت ہوئی آپ فرماندیاں نے تیسرے مہینے حضرت نوح دی زیارت ہوئی چوتھے مہینے حضرت ابراہیم دی زیارت بھی کرنی ہو پنجویں مہینے حضرت اسماعیل دی زیارت ہے چھٹے مہینے حضرت موسیٰ کلیم اللہ دا دیدار بھی کرنی ہو ستواں مہینہ حضرت داؤد دا دیدار ہے اٹھواں مہینہ حضرت سلیمان دی زیارت ہے نواں مہینہ حضرت عیسیٰ دی زیارت ہے آمینہ پاک فرمان دیا نے جدو رسول اللہ پیارے محمد میرے شکم مبارک دے اندر آئے نے آپ فرمان دیا نے ہویا کی سہیلیاں پانی بھرن واسطے کھوئی تو گئیاں میں بھی پانی بھرن واسطے جا رہیاں سہیلیاں واپس آ رہیاں کہہ دیا نے آمینہ واپس آ جا کھوئی دے اندر پانی بہت نیواں پانی بڑا گہرا ہے باہر نہیں آ رہا آمینہ پاک فرما دیا نے میں
جا کے ویکھاں تے صحیح پانی باہر کیوں نہیں آ رہا۔ آمینہ پاک فرماندیاں نے میرے شکم مبارک دے اندر پاک مصطفیٰ نے جدوں میں کھوئی دے قریب گئی کھوئی ول جدوں نظر ڈالی ہے پانی باہر آ کے میرے پیران دے بوسے پیا لیندا ہے، پیران دے بوسے۔ گل نو میں جلدی جلدی سنا رہا، ٹائم کم رہ گیا۔ آپ فرماندیاں نے پانی میرے پیران دے بوسے لے رہا، پانی میرے پیران نو چمدا ہے، پانی نو پتہ ہے عام ماں نہیں رسول اللہ دی ماں ہے، اے عام خاتون نہیں، یہ تا امام الانبیاء دی ماں ہے، اے عام بیوی نہیں، یہ تا نبیان دی سردار دی حضرت عبداللہ پاک دی بیوی ہے۔ آمینہ پاک فرما دیا نے گل ایتھے نہیں مکی، جدو میں پہاڑاں تے جانیا پہاڑاں دے پتھر میرے پیر تھلے آندے نے، سہیلیاں کہہ دیا نے آمنہ ول ویکھو، سہیلیاں کہہ دیا نے سہیلیوں آمنہ ول ویکھو، جیڑا پتھر پیر دے تھلے آندہ ہے نرم ہو جاندہ ہے، جیڑا پتھر پیر دے تھلے آندہ ہے وڈے تو وڈا پتھر روئی بن جاندہ ہے۔ آمنہ پاک فرماندیاں نے گل ایتے ختم نہیں ہوئی، آپ فرماندیاں نے جدو میں گھر جانیا میں نو جنتیاں خوشبوائیں دیا نے، میں جنتیاں خوشبوائیں سونیا، آمینہ خیر ہے۔ آمینہ پاک فرماندیاں نے میں نو نہیں پتا عرب شریف دا رواج ہے جیڑی عورت بیوہ ہو جائے وہ خوشبو نہیں لگاندی۔ آمینہ تو بیوائے تیرے سر دے تاج عبداللہ دنیا تو چلے گئے، آمینہ تو خوشبو آئینیاں کیوں لانی ہے؟ آمینہ پاک فرماندیاں لے میں خوشبوہ کیوں لانیاں لے، اے خوشبوہ عام نہیں، اے خوشبوہ جنت دیا خوشبوہ نے۔ اللہ اکبر، یہ عام خوشبوئے نہیں ہے، یہ تو جنت کی خوشبو ہے۔ توجہ ہے، اچھی آواز نہ بولو سبحان اللہ، اللہ سلامت رکھے، پیار نہ بولو۔ گل نو ختم کرن واللہ و آمینہ پاک فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے شکم مبارک دے اندر آپ فرما دیا نے جدو چوتھا مہینہ ہے میرے سر دے تاج میرے نل پیار کرن والے میرے دکھا سکھاں دا ساتھی میرے سر دا تاج حضرت سیدنا عبداللہ بن عبد المطلب عبداللہ پاک دا وصال ہو گیا۔ فرما دیا نے میں دن نو بھی رونیاں رات نو بھی رونیاں اپنے کمرے دے اندر جانیاں، میں نو اپنے شوہر دیاں وفاواں یاد آ گئیاں، میں نو اپنے شوہر دا پیار یاد آ گیا، اپنے عبداللہ دی یاداں پیاں صداندیاں نے۔ عبد المطلب فرماندے نے میں گھر دے اندر نہیں رہندا، جدوں گھر دے اندر جانا وا آمینہ پاک ہر ویلے روندیاں ہوندیاں نے، آمنہ روندی ہے میں بھی رون لگ جانا۔ عبد المطلب فرماندے نے میں بیت اللہ شریف دے اندر گیا وا، سینے حرم دے سامنے بیٹھا وا، آپ فرماندے نے ایک بزرگ آئے، بزرگ آ کے کہندے نے عبد المطلب تو گھر کیوں نہیں ہو جاندہ ہر ویلے سینے حرم دے اندر ہی رہنا ہے؟ عبد المطلب کہندے لے بابا جی میں گھر کیوں جاواں جس دا جوان پتر دنیا تو چلا جائے، جس دا جوان لال دنیا تو چلا جائے اس نو سکون کیویں آ سکدا ہے؟ اس دی پیاری بیوی جس دا نام سیدہ آمنہ پاک ہے جیڑی دن نو بھی روندی ہے رات نو بھی روندی ہے، عبداللہ پاک دے ہجر دے اندر روندی رہندی ہے۔ سفید لباس والے سفید داڑھی والے بزرگ کہندے لے عبد المطلب گھر چلا جا، اپنی بیٹی آمنہ نو مبارک دے دے، آمنہ ہن رون والے دن ختم ہو گئے، خوشیاں والا ویلا آن والا ہے۔ جنہ سبحان اللہ نہیں بولی اللہ انہوں نے توفیق دے وے بولن دی، خوشیاں دا ویلا آن والا، غم دور ہون والے، اللہ اکبر۔
عبد المطلب ادو روندے بھی نے نال ہسدے بھی نے. اندر آئے محبت بھری آواز ہے آمنہ. آمنہ پاک فرماندیاں نے اننے عرصے تو بعد کسے نے پیار نال بلایا ہے. آئے ہائے پیار نال بلان والے ابا جان اج بڑی محبت نال بلا رہے ہو. آمنہ رونا خوشیاں والے دن آ گئے غمہ والے دن چلے گئے. آمنہ پاک فرماندیاں نے خیر ہوئے. عبد المطلب کہندے لے تیری گود دے اندر او سونا آن والا ہے. تیری گود دے اندر او سونا آن والا ہے. تیری گود دے اندر جیڑا رسول جیڑا نبی آئے گا او زحمت بن کے نہیں آئے گا بلکہ سب واسطے رحمت بن کے آئے گا. اللہ اکبر. وہ سب کے لیے رحمت بن کے آئے گا. اچھا اب خوش ہوئی گل نو ختم کرا. 11 ربیع الاول دی رات جا رہی. سبحان اللہ بولو. 12 ربیع الاول دا دل آ رہا. رات جا رہی دن آ رہا. رات جا رہی دن آ رہا. 11 دی رات جا رہی. 12 دی تہجد ویلا گیا. پچھلی رات دا ویلا گیا. صبح سویرے دا ٹائم ہے جنوں اسی کہنے آ نور پیر دا ٹائم ہے. اچھی آواز نہ بولو. یا اللہ جڑا زور لا کے بولے ساری بیماریاں ختم ہو جان. نور پیر دا ویلا ہے. آپ فرماندیاں نے آمنہ پاک فرماندیاں نے میں وینی کیا. توجہ کرنا. چٹے رنگ دیاں چڑیاں نے نور پیر دا ویلا ہے. چٹے رنگ دیاں چڑیاں چون چون دیاں بولیاں پیاں بول دیاں نے. میرے آقا دا میلاد پیاں منا دیاں نے. نبی پاک دیاں مندے نعرے پیاں لگا دیاں نے. چڑیاں کدی بنیرے تے بیندیاں لے کدی میرے چار پائی دا طواف پیاں کر دیاں نے. آپ فرما دیاں نے کدی ادھر اڑ دیاں لے کدی دوسری طرف میں ویکھنی آیا. آمنہ ایو جیاں چڑیاں پہلے کدی نہیں ہو ویکھیاں. چٹے رنگ دیاں چڑیاں بول کے کی کہندیاں اڑ گئیاں. چٹے رنگ دیاں چڑیاں میرے گھر دا طواف پیاں کر دیاں نے. آپ فرما دیاں نے میرے مصطفیٰ دی ولادت دا ٹائم قریب آ گیا. آپ فرما دیاں نے میں پریشان ہوئی. آپ فرما دیاں نے اس ویلے کون آئے. کوئی ہمسایا بھی کوئی نہ کوئی دائی بھی کوئی نہ کوئی عورت بھی کوئی نہ. کون آئے گی جڑی میری دائیں بنے گی. نبی پاک دی ولادت دا ویلا قریب. آپ فرما دیا نے میں ویکھنی کیا. اچانک میرے گھر دا دروازہ کھلیا ہے. ایک عورت پہلے داخل ہوئی اس تو بعد دوسری عورت تیسری عورت چوتھی عورت. 4 عورتاں میرے گھر دے اندر آئیاں. ایک عورت آ کے میرا سر بھی دبان دیے. دوسری عورت آ کے میرے کندھے بھی دبان دیے. تیسری عورت آ کے میری کمر بھی دبان دیے. چوتھی عورت آ کے میرے پیر بھی دبان دیے. آمنہ پاک فرما دیا لے عورتوں اچھے لمے قد لے اج تو پہلے میں تھانو نہیں ویکھیا تسی کون ہو. پہلی بول کے کہندی ہے آمنہ پریشان نہ ہو میں کوئی عام نہیں میرا نام حضرت اماں حوا ہے. اور بولو اچھی آواز نال میرا نام اماں حوا ہے. دوسری کہندی آمنہ مینوں پہچان میں کوئی اور نہیں میرا نام حضرت سارہ ہے. تیسری کہندی ہے میرا نام حضرت آسیہ ہے. چوتھی کہندی ہے میرا نام حضرت مریم ہے. میں عیسیٰ دی ماں مریم آئیاں. آپ فرما دیا نے اے اماں جان تسی معزز خاتون ہو تسی کدھر آئیاں ہو. اور کہہ دیا نے آمنہ اسی ہن معزز بن کے نہیں آیا بلکہ تیریاں دائیاں بن کے آیا وا. اسی ہن معزز بن کے نہیں آئی
اسی تیریاں دائیاں بن کے آئیاں. اللہ اکبر. آپ فرماندیاں نے سرکار دنیا تے تشریف لائے. گج کے کہو سبحان اللہ. اے سید نہیں بول دی پتہ نہیں انہوں میرے نام کی ناراضگی ہے. اچھی آواز نہ بولو سبحان اللہ. سرکار دنیا تے تشریف لائے. کیڑا سونا منظر ہونا ہے. تڑپ جاؤ گے اج رنگ دا کالا ہوئے تے ماں دیئے میرے چن ورگا چن کوئی نک پھینا بھی ہوئے تے کہن دیئے میرے لال ولگا لال. نشئی بھی ہوئے تے ماں تعریفاں کرے. شرابی بھی ہوئے تے ماں تعریفاں کرے. تاش کٹن والا ماں تعریفاں کرے. اللہ اکبر. واہ سونے نبی پاک دنیا پہ تشریف لائے. آمنہ پاک فرمان دیئے سرکار دنیا تے آئے نے. نبی پاک آرام فرما رہے. پوری توجہ کرنا. میں ایک چھڑ رہا ادھے گھنٹے دے وچ وچ توجہ کرو. سرکار آرام فرما رہے. اللہ اکبر. بڑا سونا منظر. آج سب توجہ کرنا. فوجی صاحب سرکار آرام فرما رہے. آمینہ پاک فرما دیا نے میں سرکار دا سونا مکھڑا پیوینیا. میں سرکار دے جلوے کرنیا. آمینہ ایڈا سونا کدھر آیا ہے. یو جیا آج تو پہلا کوئی نہ ویخیا. کوئی نہ ویخیا. کیڈی سونی اکھ ہے جن نے میرے یار دی زیارت کیتی ہوئے گی. آمینہ پاک فرما دیا نے میں حضور نو گود دے اندر لے آئے. نبی پاک میری گود دے وچوں نکلے. میرے آقا نے اپنا قدم زمین تے رکھیا. سر سجدے دے اندر رکھیا. میرے آقا دنیا تے تشریف لائے. سر سجدے دے اندر رکھیا. اگلا جملہ پہاڑ تو بھی قیمتی 417 والے او کنجوسی نہ کرنا. میرے آقا نے سر سجدے دے اندر رکھیا. آمنہ پاک فرماندیاں نے میں ویکھاں تا صحیح سوہنا سجدے کیوں گیا ہے. میرے آقا سجدے دے اندر جا کے فرمایا اللہم اغفر لی امتی امتی. سونیا میری گناہگار امت دی بخشش فرما دئی. میری گناہگار امتی میری گناہگار امتی بخشش فرمائی. اللہ اکبر. آپ فرماندیاں نے یار آپ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم پیشانی چ نور چمکیا تے آپ فرماندیاں نے پورے مکے دے اندر سویرا ہی سویرا ہو گیا. آپ فرماندیاں نے ملک شام دے محلات دیکھے. محلے دیاں عورتاں آئیاں آ کے کہہ دیاں نے آمینہ اپنے پتر دا دیدار تک کروا. شیر سنو انشاءاللہ اگلا جمعہ پہ اتنی شروع کران گے. اپنے پتر دا دیدار کروا. آمینہ پاک فرماندیاں نے انی جلدی کا دیئے. جلدی کر آمینہ دیدار کروا. فرمایا ٹھہر دو دیدار کروانی ہے میرے مصطفیٰ آرام پہ کر دیں. سرکار صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک تے کپڑا مبارک تے میرے مصطفیٰ آرام پہ کر دینا. عورتاں آئیاں سہیلیاں آئیاں آمنہ اپنا پتر تا ویخا. فرمایا آؤ ویکھو. آمنہ پاک نے جدوں کپڑا مبارک ہٹایا نا چہرے مبارک تو ویکھو ویکھدیاں رہ گئیں تکدیاں رہ گئیں. شاعر نے اس کا نقشہ بڑا سونا پیش کیتا ہے. آپ فرماندے نے جدوں سہیلیاں نے سرکار دا مکھڑا ویکھیا نا سہیلیاں کہندیاں ہوڑیاں نے ہوٹھ سرخیاں کو تجوے لال چمکن تے تھوڑے سیب والے سال وچوں
چمبے دی کلی تے ہنس موتی دانے نکلے حسن انار وچوں ہوٹھ سرخ یاقوت جویں لال چمکن جڑے کہندے نے بس کرو انہاں نوں سنا رہے ہیں دوبارہ ہوٹھ سرخ یاقوت جویں لال چمکن تھوڑے سیب والے سال وچوں دند چمبے دی کلی تے ہنس موتی دانے نکلے حسن انار وچوں نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا ہے اللہ سونا میری تھوڑی حاضری اپنی مقدس بارگاہ دے اندر قبول فرمائے